حضور نے فرمایا او میرے صحابہ، او میرے پیارے غلاموں، اگر عمر ٹھیک ارادے نال آ رہا ہے، اگر عمر صحیح ارادے دے نال آ رہا ہے تے مرحبا مرحبا اہلا و سہلا مرحبا، جی آیا نو ست بسم اللہ جی آیا نو۔ اللہ دے نبی میں قربان نہ جاں، کفر دی زندگی چو اسلام، کفر دی زندگی چو اسلام دے اندر آئے، کفر دی زندگی جو نبی دی غلامی دے اندر آئے تے اللہ پاک دے نبی نے سب دو پہلا اس آن والے دی جڑی ویلکم کیتی ہے صحابہ کو نہیں بلکہ اللہ دے نبی نے اپنے زبان مبارک دینا فرمایا اہلا و سہلا مرحبا۔ عمرے کرے صحیح ارادے نالے آ رہے نے، پتہ اے چلیا نکتہ لیا کرو تقریر دے اندروں، کوئی نہ کوئی سبق لے کے جا رہا کرو۔ اللہ دے نبی نے فرمایا او میرے غلاموں، اگر عمر صحیح ارادے نالے آیا میں تے دل نال میں محمد عربی پہ آکھنا اہلا و سہلا مرحبا، اگر وہ قتل دے ارادے نالے آیا ہے یعنی برے ارادے نالے آیا میں، آج جڑی عمر نے تلوار پہ پکڑی ہے ایسے تلوار دے نال عمر دا سر تن کو جدا کر دیتا جائے گا، عمر نو روکنا کوئی نہیں۔ امیر حمزہ نے ہتھیار تھلے کر چھڑے نے، صحابہ نے تمام تلواراں نیچیاں کر چھڑیاں نے، نبی دی بارگاہ دے اندر عمر پاک آ گئے نے، اللہ دے نبی دے قدماں دے اندر آندیاں ڈگ جاندا ہے تے سر اپنے نبی دے قدماں دے اندر رکھ کے عرض کردا ہے کہ عمر آیا ہے، ادب سے آیا ہے، عمر آیا ہے، ادب سے آیا ہے، اپنے سر جھکانے کو، اپنے سر جھکانے کو، اللہ اور اللہ کے رسول پہ ایمان لانے کو۔